اے دنیا وکدا بازار ہے اتھا دلہن دے زر وک دن اتھا پئیے ہوا وک دے اتھا پکھیاں دے پر وک دن اتھا اوقات وک دے اتھا شام و سحر وک دن اتھا سودن زمیرہ دے اتھا نٹھا صبر وک دن اتھا شاہی محل وک دن اتھا مفلس دے گھر وک دن اتھا انجان طبقہ کی اتھا صاحب ہنر وک دن اتھا ہر شے وکاؤ ہوئے اتھا خود سودا گر وک دن اے منڈی یہ منافع دی اتھا گاٹا ضرورت نہیں امن مطلب دی دنیا ہے سنے دستار سر وک دن مہربانی بڑی نوازی اے بھائی فرحان دے نام اتالی ہو جاوے جی 1000 روپے انعام کر دیں بڑی مہربانی جناب بڑی نوازش اور تو غیور ہے گر ترک زندہ غیرت تو غیور ہے گر بابے مستان نے تو نہ دی ایک تالی لا دیا انہوں دا پیار تو غیور ہے گر ترک زندہ غیرت زبان توڑی غیرت ترکتا نہ ہوئے غیرت پہ یک لال دوروں دی سیوے نشے ورگی لانت تا چھٹا نہ ہوئے اور جو دی بہن دے نہیں تقدس تو واقف اندھے چٹے ویچ تیرا چٹا نہ ہوئے جتھا بنت حوا نہ محفوظ ہوئے تیرے شہر ویچ ایسا ٹھٹا نہ ہوئے جراثیم غیرت تے مردہ نہیں ہوندے اگر خون انسان دا کھٹا نہ ہوئے او کم ظرف دشمن نو جامن نہ دے می مقدر دے ویچ بانے پھٹا نہ ہوئے حیاتی حیاتی نبھامن دا ڈھنگ سکھ گل بے حیائی دا پٹا نہ ہوئے تو کردار دی صاف پگڑی نو بن مگر پاگتے میل گھٹا نہ ہوئے او پگڑی دا مطلب بھی غیرت دا سر ہے اور سر دا تحفظ امن پاک دے وچے کوئی اکلی پگڑی دا اس پیو دے سر تے جدی دھی دے سر تے دوپٹا نہ ہوئے مہربانی مہربانی بڑی نوازش دشمن بھی ہووے غیرت مند اے بھی سائجیا ہوندہ مانے ہووے سجڑ تے ہووے بے غیرت گھٹا ساری زندگی کانے تے منی وطنہ جناب جناب ضرور جناب نیازی صاحب دینا دی تالی ہو جاوے جناب بڑی نوازش فرمائش انہوں دی حکم ہے کہ وہ شعر دوبارہ سنا میں چھیکڑی شعر نہ سنا چھوڑا غیرت دا مطلب بھی پگڑی دا مطلب بھی غیرت دا سر ہے اور سر دا تحفظ امن پاک دے وچے کوئی حق نہیں پگڑی دا اس پیو دے سر تے جنگی دھی دے سر تے دوپٹا نہ ہوئے دشمن بھی ہووے غیرت مند اے بھی سائجیا ہوندہ مانے ہووے سجن تے ہووے بے غیرت گھاٹا ساری زندگی کانے منی وطنہ امن خدا دی سو سچ آدن لوگ سیانے بے غیرت نسل دے بندیاں دی ہوندی کائی نہیں جائز مکانے مہربانی اور جیٹے صاحب یہ گدڑ نشی بن دے بری نسل خون پیمائی نہیں ضرور جناب دشمن بھی ہووے غیرت مند اے بھی سائجیا ہوندہ مانے ہووے سجن تے ہووے بے غیرت گھاٹا ساری زندگی کانے منی وطنہ امن خدا دی سو سچ آدن لوگ سیانے بے غیرت نسل دے بندیاں دی ہوندی کائی نہیں جائز مکانے اور دوڑا بھائی فرحان صاحب کہ ہاں بھائی ندیم دی اور بھائی نعیم صاحب میرے سامنے ہیں میرے بڑے محسن
جنہ دا بھائی عادل صاحب دا میں تو ضرور جناب اے نہیں ہوں اینی ہے کہ نا بھائی وقت دی قلت ہے نا میں جڑ جی جی میں ایک دوڑ سنا رہا ہوں کہ جڑے سامبیے گدڑ نشی بن دے بری نسل خون پیمائی نہیں ہاں بچے شی دے لاغریوں میں پہ کانڈ دین دے مردیاں تائیں نہیں مہربانی جڑے سامبیے گدڑ نشی بن دے بری نسل خون پیمائی نہیں بچے شی دے لاغریوں میں پہ کانڈ دین دے مردیاں تائیں نہیں اور کام دیسیا امن حیاتی بھر ایک نکتہ ذہن تو لائی نہیں کیڑا بندے مرد دی دشمنی مول لائے لائیں چتو مفت چی سجن بنائی نہیں مہربانی بڑی مہربانی ضرور جناب جڑے سامبیے میں جناب تے نوکر تابعدار جڑے سامبیے گدڑ نشی بن دے بری نسل خون پیمائی نہیں بچے شی دے لاغریوں میں پہ کانڈ دین دے مردیاں تائیں نہیں اور کم دیسیا امن حیاتی بھر ایک نکتہ ذہن تو لائی نہیں بندے مرد دی دشمنی مول لائے لائیں چتو مفت چی سجن بنائی نہیں اور شاہین دا اڑنا منزل تائیں چنگا شوق شہادت گننا گاند کھاون کان دے جرم وچ نہیں او دی نسل دی عادت گننا بندے مراد دی جتیاں پوجن دوں میں امن سعادت گننا جتو سجن نو سود کے 100 تھاروں ٹوٹے کرون عبادت گننا مہربانی میں چھکڑی شیر بس آخری ہے صدا نہیں وقت ایک ہوندا گھڑی پاسا مرین دیئے سکنٹاں دے سفر دے وچ گھڑی گھنٹے کریں دیئے صدا نہیں وقت ایک ہوندا گھڑی پاسا مرین دیئے سکنٹاں دے سفر دے وچ گھڑی گھنٹے کریں دیئے اور کدا ان سیت سمجھیے زمانے بیت ویندے ہیں کدا اے وقت دی سوئی بڑی رفتار دن دیئے کدا بردہ زلیخہ دا مصر دے تخت تے باندھائے کدا تقدیر اٹیاں مل پیمبر نو تلین دیئے کدا چڑیاں دا شور ہوندائے کدا پت جھڑ دا زور ہوندائے کدا باغاں دے وچ کوئل کدا بول بول بلین دیئے اور کدا سنا رہا کہ حیاتی چاچ کیتی ہے عمر بے نام تو پہلے نشہ ایک ہور بھی کیتا ہے اچھل دے جام تو پہلے دوپاراں دے سلگ دے ڈنگ وصولی تے گزارے ہیں میں دیکر بھی گزاریے امن شام تو پہلے کدا چڑیاں دا شور ہوندہ ہے کدا پت جڑ دا زور ہوندہ ہے کدا باغاں دے وچ کوئل کدا بل بل بلندی ہے اور کدا منزل تے منزل رہی امن رستہ بھی نہیں لبدا کدا خود آپ راہی نو اندھی منزل بلندی ہے آپ نے گزارش کرے سا کہ اپنا کلام پیش کریں اور اس تو بعد قصور تو ساڑھے